مانی والا ایس ویلے بولدا اے دھاوا میدان دے وچ۔ چل وی مانی والا، دیکھدے کیہڑا موہرے ہوندا بادشاہ، بادشاہ، بادشاہ۔ دیکھدے آں مانی والا ویرے، پورا بھرواں سریر اے منڈے دا۔ ماریا پریس مانی نے۔ حافظ شہباز صاحب، میلہ تہاڈا بہت تگڑا ہو گیا بائی جی۔ کھڈاری وی چنگے توں چنگے آ گئے اور علاقے دیاں سبھ پگاں چدھراوا سکدے آ۔ اودھر دیکھ باؤ چٹیانہ قاسم سدھو والا، اوہ وی کھڑ گیا۔ چل وی، ایس ویلے منڈے دا بولیا دھاوا۔ چل وی ببر شیرا، ماریا ٹچ، آئے ہائے، ڈکنے دی کوشش اے پر پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے۔ چل وی دوئے پاسے آ گیا رانا، اودھر راجپوتاں دا رانا جیجا کہندے ایس ویلے میدان دے وچ بولدا اے دھاوا۔ چل وی ببر شیر، دیکھدے آں موہرے کیہڑا ہوندا، کیہڑا ٹھل پاؤنے دی کوشش کردا۔ چل وی ببر شیر، چار سٹاپر کھڑے، اک توں اک چنگا۔ کھبی کنڈی تے ماریا ٹچ، ہک چ مار کے ہتھ، پوائنٹ the کیتا وادھا۔ نعمان بٹ آ گیا، باتی بٹ the بھانجا، انٹرنیشنل کبڈی کھڈاری سی باتی بٹ، اوہدا ایہہ بھانجا ایس ویلے بولدا اے دھاوا۔ چل وی منڈیا، ایس ویلے بہت سوہنیاں چڑھائیاں منڈے دیاں، بہت سوہنے پمپ اے، ٹیکنیکلی بہت ودھیا، ٹچ بہت کمال دے لاؤندا اے۔ جان پوری اے، رب سوہنا بری نظر توں بچاوے۔ باؤ چٹیانہ، باؤ چٹیانہ تاں نعمان بٹ، پوائنٹ بٹ the ہو گیا۔ ہاں جی بھا جی۔ او کھلو نا اوتھے۔ چل وی مانی والا ایس ویلے۔ اچھا جی، ٹھیک اے جی۔ مانی والا ایس ویلے میدان دے وچ بولدا اے دھاوا۔ چل وی مانی، دیکھدے آں بادشاہ موہرے ہویا۔ تے طیب سدھو صاحب، لو you, thank you. Ali رضا شالیمار والے، محمد واصف نعیم انٹرنیشنل فٹبالر، جناب داؤد خان کارپوریشن خان صاحب ولوں وی، جناب عثمان غنی، پاک نیوی، سردار سرفراز ڈوگر صاحب ہونا سی جی پہ۔ بھا جی، اذان ہون ڈئی، نماز دوڑ کے پڑھو۔ کدوں دی ہو گئی اے ویرے، یکدم مسلمان ہوئے۔ اودھر دیکھ ذرا، پریس اور منڈے the point ہو گیا جی ریڈر دا۔ بھائی جی، سنیا کہ اذان سن لئیے تے نماز فرض ہو جاندی اے۔ جان وی دے، مینوں تاں سنن دی رولے دے وچ، جیہنوں سنی تے جا پڑھ۔ چل وی فیجا رانا، چل وی رانا فیجا۔ بادشاہ وچالے ایس ویلے۔ طیب سدھو صاحب، تہاڈی ساری ٹیم دا بہت زیادہ شکریہ، لو یو۔ بہت زیادہ شکریہ انعام دا، حوصلہ افزائی دا۔ کہندا دانش مند پچھان کریندے تے آمھا سار نہ کائی، لکڑ ہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ بہت زیادہ شکریہ جی، مٹھے بولاں توں خوش ہو کے۔ چل طیب سدھو صاحب، جناب علی رضا شالیمار والے، محمد واصف نعیم انٹرنیشنل فٹبالر، داؤد خان کارپوریشن، عثمان غنی پاک نیوی، سردار سرفراز ڈوگر صاحب، رمضان بٹ، نذیر فریش فلور ملز والے، چوہدری جاوید اشرف صاحب فریش فلور۔ اودھر دیکھ باؤ چٹیانہ دی کلر، موہرے کھڑ گیا نعمان بٹ، پتا لگنا بہت تجربہ کار جافی اے۔ گھٹ پھڑیا، نال چھنڈا ماریا، صدقے، صدقے، تاڑیاں ویرے مارو تے سارے۔ کہندا اے پت پنجاب دے دیکھ تے سہی، بڑے ددھاں مکھناں دہیاں دے، انج روپ چمکدے منڈیاں دے، جیویں سٹے ہون مکئیاں دے۔ انگلینڈ کینیڈا جاندے اے، فیر کھیسے بھرن رپئیاں دے، جد آؤندے وچ میدان پارس، دل کمبدے سجنا کئیاں دے۔ اودھر دیکھ ذرا، مانی والے نوں ڈکنے دی کوشش کیتی، منڈا سیٹ کر گیا، پر والا بائی جی دھوڑاں پٹدا ہویا پوائنٹ the وادھا کیتا اپنی ٹیم دے کھاتے۔ شکیل، ہاں شکیل، کالا بدل، آئی لو you. Shakeel بھائی ایس ویلے پورا قد کاٹھ منڈے دا، لمی پوری دا جوان اے۔ بھائی اشتیاق والے ورگے کھڈاری ہن ویرے آؤندے ای نہیں۔ ہن نواں فریم جیہڑا آ رہیا، کھڈاری چھوٹے چھوٹے ای آؤندے آ۔ لالے عبید اللہ گمور، لالا جابر گمور ورگے، ہن تاں ریڈر وی چھوٹے چھوٹے، سٹاپر وی چھوٹے چھوٹے، منڈے دا پورا بت آ۔ شکیل ناں آ، پوائنٹ the کیتا وادھا۔ چل وی اگلی ریڈ دے اتے طیب سدھو صاحب۔ کہندا، اسیں باغی ہر قانون دے، اسیں مندے اکو پیار۔ سانوں روپ کچہری پچھدی، سانوں منصف پچھدا یار۔ اسیں سولی اتے نچدے، ساڈی مقتل وچ دھمال۔ سانوں موت ولا کے لنگھدی، اسیں ہونی دیندے ٹال۔ تارے دتے نتھ، ساڈے پیر ہوا دی کنڈ تے، ساڈے امبروں اگے ہتھ۔ اسیں چیتر قیدی کر لیا، اسیں پوہ نوں دتا ساڑ۔ ساڈی اکھ وچ ساون وسدا، ساڈے دل دے اندر ہاڑ۔ اسیں گبھرو دھرت پنجاب دے، ساڈے جمدے پتر شیر۔ سانوں ویری گدڑ جاپدے، سانوں کوئی نہیں سکدا گھیر۔ تاڑی مار دیو، قسم لگے نعمان بٹ لئی تاڑی نہ مارے۔ یار بہت تگڑی کھیڈ اے دکھاؤن ڈئے منڈے۔ اور بھائی جی، جیہڑی گل میں چوہدری غلام مرتضیٰ گجر صاحب آؤندے کہی سی کہ سٹیج کیویں خالی ہوندا ہوندا، بہت وڈا نسخہ میرے کولے تاں، میں اوہ کہندا سی تسیں آپے سمجھا دیندے تاں بندے اتر جاندے۔ آپاں تاں 365 دن ویرے ایہی کم کریدا نا۔ پوائنٹ ہویا جی ریڈر دا ایس ویلے، بھرویں سریر والا منڈا مانی والا پوائنٹ the وادھا کردا۔ آ گیا شکیل دوئے پاسے۔ چل وی شکیل، شکیل ایس ویلے سجے گٹے پٹی بدھی ہوئی منڈا ایس ویلے۔ دیکھ ذرا، باؤ چٹیانہ وچالے لگا۔ کاشف سندھو دا شاگرد اے، کی کلر کہندے آ۔ پوائنٹ ایس ویلے شکیل دا ہویا۔ چل وی رانا فیجا دوئے پاسے۔ تگڑے میچ اور بھائی جی سارے تگڑے پراہنے وی سدے ہوئے آ۔ طیب سندھو صاحب اور ساری ٹیم دا بہت بہت زیادہ شکریہ جناب۔ ساڈے چودھری طیب سندھو صاحب جناب، اوہناں دے نال علی رضا شالیمار والے۔ ایہہ شالیمار ٹینٹ سروس اے؟ کی اے شالیمار؟ گڈز۔ اوہو، شالیمار گڈز۔ شالیمار نوں لکھنا سی نا، گڈز وی لکھنا سی نا۔ آپاں اک ٹرک کراچی پہنچا داں گے، ہور کی۔ چودھری علی رضا شالیمار گڈز والے، محمد واصف نعیم انٹرنیشنل فٹبالر گیپکو واپڈا، داؤد خان جی، خان جی کدھر اے تم؟ داؤد خان کارپوریشن والے، جناب عثمان غنی، پاک نیوی سردار سرفراز ڈوگر صاحب 79 والے، رمضان بٹ صاحب منیجر نذیر فلور ملز، محترم جاوید اشرف صاحب منیجر فریش فلور مل، محمد سلیم انجم صاحب، چودھری ذوالفقار گجر، چودھری اکرم گجر صاحب، گجر برادرز، لو you بھا جی، تہاڈا ساریاں دا بہت بہت زیادہ شکریہ آؤنے دا۔ اور بھائی جی اک لسٹ ہور سی جناب، عدنان سردار صاحب، ایہہ نہیں مینوں نظر آئے، چودھری بلال سرور صاحب، بلال بسرا صاحب۔ اچھا جی، ایہہ تھلے کھڑ گئے۔ چودھری میاں جناب عدنان سردار صاحب، چودھری بلال بسرا، رمضان، عثمان بٹ، اچھا، حافظ صاحب دے لنگوٹیے، ایہہ لنگوٹیے تے خیر ای اے۔ چودھری راشد سندھو صاحب، لو you جی، لو you جی، بہت زیادہ شکریہ سارے متراں دا۔ باؤ جٹیانہ ڈکھنے دی کوشش کردا، پر پوائنٹ ایس ویلے ویرے دیکھو جی، ایہہ جیہڑے ایونٹ ہوندے آ نا، ایہہ علاقے دے موہری بندے جیہڑے چدھراواں ہوندیاں، اوہناں دا ای کم ہوندا۔ حافظ شہباز ورگا بندہ جیہڑا نا ویرے دن رات اک کر کے، تہانوں لگن ڈیا ایویں ایونٹ ہو گیا، اینے اینے کھڈاری سدے آ، آفیشل سدے آ، علاقے دیاں پگاں چدھراواں سدیاں، تاں ڈھیر زیادہ کم اے ایہہ۔ حافظ شہباز صاحب، بہت زیادہ شکریہ۔ بھائی جی، جیہنوں کبڈی دا سواد آؤن ڈیا نا، اوہنوں قسم لگے اپنے ماپیاں دی، تاڑیاں مارو ذرا سارے حافظ صاحب لئی اور ایہناں دی پوری ٹیم لئی۔ حافظ صاحب، thank you. اودھر دیکھو، نعمان بٹ دوہتروان اے جی ساڈا ایہہ، ملک پور دا، ساڈے پنڈ دا دوہتروان اے منڈا، باتی بٹ the بھانجا مرحوم دا۔ ایس ویلے ایہدا ماما وی دھن دھن کراؤندا سی میداناں دے وچ، اور ایس ویلے نعمان بٹ we, چل وی نعمان بٹ، آئے ہائے صدقے بٹا، صدقے، صدقے، کتھا قابو کیتا، چھڈا ماریا۔ تاڑی مارو یار ذرا سارے رل کے۔ کہندا شرعام چوپڑا نے ہک ٹھوک کے پٹ دتا کیلا نیزے والی نوک تے، دھن دھن ہو گئی آ کبڈی والیو، راجے کھیلے متراں نے دکھ توڑ تے۔ مانی والا۔ ہاں جی بھائی، راشد سندھو تے لکھیا ہویا۔ کیہڑا راشد سندھو بھائی ساڈا؟ اچھا، راج صاحب، لو you بھا جی، بہت زیادہ شکریہ راج سندھو صاحب۔ بھائی جی، محبتاں دا شکریہ، تہاڈے ورگے متراں نال ای ایونٹ اے۔ طیب سندھو صاحب ہون، راج سندھو صاحب ہون، جناب شالیمار گڈز والیاں دا وی بہت زیادہ شکریہ جناب، بہت زیادہ سارے متراں دا بہت زیادہ شکریہ۔ اودھر دیکھ ذرا، شکیل ایس ویلے بولدا اے دھاوا، چل وی شکیل۔ شکیل نے ماریا چن کے متھ کے وچ ٹچ اور ماریا پریس اور پوائنٹ the کیتا وادھا۔ جناب زبیر قاسمی 250 ریوے باہر دے کے۔ جناب زبیر قاسمی 250 ریوے باہر دے کے۔ بہت زیادہ شکریہ جی قاسمی صاحب، حافظ غلام مصطفیٰ صاحب ولوں اچیچے طور تے۔ جناب اودھر دیکھو کبڈی دے ایس ویلے رانے فیجے دا گٹا کر لیا قابو، چلا لا دا زور ذرا۔ چل وی سانا، اتے تھلے ہو گئے دوویں، تاں وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھڑو جیہڑا ہوؤ جان چ بھارا۔ سندھو صاحب دیکھو ذرا چڑھائیاں۔ پوائنٹ ہو گیا جی ریڈر دا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ پوری الفاظ والی کبڈی چلدی ہوئی ایس ویلے میدان دے وچ دھن دھن ہوئی پئی اے چراگے دے وچ۔ چل وی نعمان بٹ، چل ببر شیرا، مونگلے ورگیاں پنیاں، تھمیاں ورگے پٹ۔ نعمان بٹ لس لس کردا پنڈا، چکی دے پڑاں ورگی ہک، لٹیاناں ورگیاں بانہاں، بانکے مور والیاں پیلاں۔ آ دیکھ اڑی اڑی کردی جوانی ایس ویلے منڈے دے پنڈے دا، ہر اکھ طواف کردی ہوئی۔ اور دیکھ ذرا، دو، تن، چار، ماسٹر ذوالفقار کمبوہ آف میانی۔ ماسٹر جی کی کہندے؟ ماسٹر جی پوائنٹ کتھے؟ پوائنٹ جاپھی دا۔ ماسٹر جی کہندے آ پوائنٹ جاپھی دا ہو، ریڈر دا ہویا۔ محمد ساجد صاحب سبزی منڈی، علی رضا صاحب سبزی منڈی۔ ویلکم بھا جی۔ مینگو دا سیزن پورا عروج تے اے۔ جناب محمد ساجد صاحب سبزی منڈی، علی رضا صاحب سبزی منڈی والے، ویلکم جناب، ست بسم اللہ جی آیاں نوں۔ آ گیا منڈا شکیل میدان دے وچ۔ شکیل۔ بہت پچھے لین لمی کر کو۔ جناب محمد ساجد صاحب سبزی منڈی، علی رضا صاحب سبزی منڈی والے جناب، ویلکم کردے آں جی آیاں نوں۔ اودھر دیکھو علی رضا بھائی، باؤ جٹیانہ لگ گیا۔ کلر کہندے پکے رنگ دا، پیٹا سریر اے۔ کاشف سندھو، شکیل تاں باؤ جٹیانہ۔ قسم لگے جیہڑا تاڑی نہ مارے رب دی سونہہ۔ سارے تاڑی مارو ذرا۔ آئے۔ کہندا تاہیوں ڈک لئی اج تیری راہ سجنا اسیں۔ 500 روپے دا بہت زیادہ شکریہ جی۔ ماریا ٹچ، دیکھ منڈا ہوا دے گھوڑے سوار۔ آؤ پوائنٹ the وادھا کیتا بھائی آمین والا صاحب۔ او یامین، آکھے کانواں دے کدے نئیں ڈھول پاٹے، لکھے ہوئے نئیں حرف تقدیر مڑدے، ککھاں نال نئیں تھلے دریا جاندے، آئے اکھاں چوں کدے نئیں نیر مڑدے۔ مہنا پرت کے آؤن پروانیاں نوں، کر کے شمع تے ختم سریر مڑدے۔ تے پارس آکھیا ای سچ سیانیاں نے، نکلے نئیں کماناں چوں تیر مڑدے، نکلے نئیں کماناں چوں تیر۔ مانی والے بہت اعلیٰ بئی، مانی والے دھن دھن کرائی پت، کل وی تے اج وی۔ شکیل آ گیا میدان دے وچ۔ لالا جابر کمبوہ مڑکو مڑکی ہویا سٹیج تے، پورا چس لیندا ہویا میرا بھائی، ساڈا مان آ، ساڈا فخر اے۔ اودھر دیکھ ذرا ڈکنے دیاں کوششاں، شکیل دیکھ منڈا تاں بائی جی کندھ نوں دھکا مارے، رہن نئیں دیندا۔ دیکھ ذرا، پوائنٹ the وادھا ہو گیا شکیل دا۔ تگڑی کبڈی۔ حافظ صاحب بسم اللہ۔ چودھری غلام مصطفیٰ گجر، چودھری غلام مرتضیٰ گجر، حافظ شہباز دے ویرے۔ کہندے نا، میاں محمد بخش سرکار، چودھری غلام مرتضیٰ صاحب فرماؤندے آ، کرماں باجھ پیاریا جیون کوئی نہ، بھاویں مگر ای لالاں دی پنڈ ہووے، جا کے وچ بازار دے وکن کھوٹے، بھاویں مگر دلالاں دی جنج ہووے، بیجو کنک تے اگ بگھاڑ پیندا، بھاویں خاص نیائیں دی ونڈ ہووے، تے بھائیاں باجھ محمدا کنڈ ننگی، بھاویں مگر قبیلے دا ترنڈ ہووے۔ بھائیاں باجھ محمدا کنڈ ننگی، بھاویں مگر قبیلے دا ترنڈ۔ بھائیاں نال ویرے سرداریاں۔ موبائل نال روز گلاں ہوندیاں سی، اتے پیکج پوکج لگے، تھوڑا جیہا بیڑا غرق ہویا۔ فیر اک موبائل آ جیہدے پچھے کیمرہ لگا سی، ہے نا، اوہدے نال وی فوٹو فوٹو چھکدے چھکدے سی۔ آہ جد the front camera آ گیا نا، بیڑا ای غرق ہو گیا اس قوم دا، اللہ دی سونہہ۔ اپنی صورت نئیں دیکھن والی ہوندی، سیلفی لئی جان ڈیا ہوندا۔ اتوں فلٹر لا لا کے ایسے ایسے بھلیکھے، خالے بدل ورگا منڈا جیہڑا اکشے کمار لگن ڈیا۔ خدا دی سونہہ، اوہ فلٹر اس طرح اس طرح دے آئے آ کہ بندہ سمجھ نئیں آؤندا، ایڈے ایڈے سوہنے لگدے آ نا منڈے۔ بھا جی، آہ جیہڑے اگے آ گئے آ، بھا جی، آہ وڈے بھائی، بھا جی، اگیوں گراؤنڈ نیویں آ، لاڑ ہوئی جان ڈئی وی اگے اگے ہوئی جان ڈئی، پچھے ہو جاؤ۔ بس کرو، سمجھی دا ہوندا وڈے بھائی، مہربانی۔ اودھر دیکھ رہیا شکیل دا پریس، باؤ چٹیانہ، پت اک دو سٹاپ چاہیدے فیر میچ واپس آؤنے۔ چل وی اگلی ریڈ تے رانا فیجا، چل وی رانا سعید خان آف سردار 67 چیپے اور ماسٹر ذوالفقار کمبوہ میانی، ماسٹر غلام عباس صاحب جی ساڈے ریفری اے۔ دیکھ منڈے نے کھلار لئیاں بانہاں۔ ایس ویلے ویرے سورج چھپ گیا، ماواں دے چن تاریاں دی لو اے، پٹھی پاؤنے دیاں کوششاں۔ اور دیکھ ذرا رانا فیجا کہندا رکھ سدھیاں پٹھیاں، متر چلے اپنی ٹیم دے کھاتے۔ نعمان بٹ آ گیا میدان وچ، سوہنا پت بٹاں دا تے کھیڈدا ای پڑ چ کبڈیاں۔ سوہنا پت بٹاں دا، رب سوہنا ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے، ایہدے گروآں دا شملہ اچا رکھے، اللہ پاک بری نظر توں بچائے۔ حسن دا آنی ہو گئے جے، نمبر 1 ای ہو گئے جے، اڈیاں چک چک دیکھن لوکی، بٹ جی جانی ہو گئے جے۔ آ اودھر دے مانی والا، باڑ چیپے چننکے، میرے بھائی چودھری یامین والے دا پنڈ اے باڑ چننکے، جتھے چودھری یامین والا دھن دھن کراؤندا اے، یاراں دا یار، متراں دا متر۔ چودھری عاطف والا صاحب، رانا فاروق صاحب تریٹھ مہتے والے، اوہ وی جناب پجے، چودھری صابر والا تریٹھ مہتے والے۔ جناب ایہناں سارے ویرے، ایہہ ویرے کبڈی دا ساتھ نئیں گا، ایہہ دلاں دیاں محبتاں، دلاں دیاں گنڈھاں، گوڑھیاں پریتاں۔ ملک یاسین صاحب دے نال شکیل حافظ صاحب، تہاڈے میلے دے وچ اج پورا دھن دھن ہو گئی اے۔ شکیل، پورا قد کاٹھ منڈے دا، دیکھ ذرا کٹا کیتا قابو، منڈے نے چڑھائی کیتی اے۔ چل وی سانا، جوڑا قابو کرنے دی کوشش، منڈے نے ماریا پریس۔ چل وی شکیل، گھڑی دیاں سوئیاں نوں گھمی جاندے آ۔ دیکھ ذرا گٹ نال چیڑا ہو کے لگا۔ او تاڑیاں، او تاڑیاں، او بھائی تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ پوائنٹ کیہدا بھائی؟ ریڈر دا۔ بھائی، ایہناں دناں دے وچ تاں جیہڑا کوئی پکا گھر دا جی ہووے، اوہدا وی نئیں گٹ پھڑ ہوندا جنا مڑکا آیا ہوندا۔ گراؤنڈ دے وچ کسے دا گٹ پھڑنا بہت اوکھا۔ طیب سندھو صاحب، کھادیاں خوراکاں پتہ لگدا اے۔ لو جی، حافظ شہباز صاحب کہندے میں اک ہور گفتگو کرنی۔ ہاں، ٹھیک آ۔ یار، آہ جنے وی کھڑے آ نا، آہ جنے وی آ، جیہڑا جیہڑا اپنے ماں پیو دا اے نا، اوہ گراؤنڈ دی لائن توں باہر ہووے۔ جیہڑے نوں کوئی شک آ، اوہ اندر جا سکدا۔ جیہنوں کوئی اپنے آپ جمن تے شک آ نا، اوہ اندر جا سکدا۔ جیہڑا اپنے ماں پیو دا اے نا، جیہڑا مندا میں اپنے ماں پیو دا، اوہ مہربانی کر کے لائن توں باہر ہووے۔ مہربانی اے یار، تسیں کیوں نئیں احساس کردے یار؟ خدا دا ناں یار، مہربانی کر کے گراؤنڈ توں باہر ہو جاؤ یار، مہربانی اے یار تہاڈی۔ چلو جی، اگلی ریڈ تے دیکھ ایس ویلے مانی والا، بھرماں گدواں سریر اے منڈے دا، ایس ویلے بولدا ہے دھاوا میدان۔ چل ببر شیرا، کیہڑا اگے آؤندا اے، کیہڑا ڈکنے دی کوشش کردا۔ آہ دیکھ رہیا، پٹھی پائی منڈے نے۔ ہائے ہائے، نعمان بٹ نے پٹھی پائی سی۔ صدقے جاواں پت اوئے، آل راؤنڈر۔ بٹ جی، صدقے دیا کرو منڈیاں دے۔ کہندے نا۔ موٹے تے۔ وچ میدان دے ہرناں وانگوں چنگیاں مارن، جد وی حملے کردے پارس لگدے چیتے۔ دیکھ ذرا ایس ویلے پھل پاؤنے دی کوشش آ، دیکھ، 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 دیکھ ذرا، پوائنٹ ہو گیا بائی جی ریڈر دا۔ اوئے جابر کمبوہ، کوئی کرینہ کپور نہیں یار، آ جاندا تھلے، اتر جا میرا ویر، سیلفیاں ای لئی جاندے او، آ جاندا۔ صحیح کہن ڈئے بھائی ہونی، بھائی ہونی بالکل صحیح کہن ڈئے۔ اودھر دیکھ، پوائنٹ ہویا رانے فیجے دا۔ رانے فیجے دا ہو گیا پوائنٹ۔ نعمان بٹ اگلی ریڈ تے۔ چل وی چڑھ چڑھ ریڈاں پاؤندا مار مار ہلے۔ پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پتر پنجاب دا تے ماں دا ہے لاڑا۔ جمیا ہے کیہڑا جیہڑا بھار بٹ the جھلے۔ اللہ پاک بری نظر توں بچاوے، ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے۔ دیکھ ذرا نعمان بٹ the چڑھائی، باہو جٹنا نوں ماریا ٹچ چن کے بٹ نے اور بانہاں کھلار کے دیکھ جاندا منڈا۔ اللہ پاک بری نظر توں بچائے، پوائنٹ the کیتا وادھا۔ دوئے پاسے آ گیا مانی والا باٹھ چننکے ولوں، باٹھ چننکے ولوں مانی والا۔ چل وی مانی، دیکھدے آں بادشاہ وی سیٹ دے وچ کھڑا، ہن کھبے ہتھ آ بادشاہ مینوں لگدا۔ ہنیرا ہو گیا ویریا۔ چل وی مانی، مانی والا، ماریا ٹچ مانی نے اور پوائنٹ the کیتا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ چل وی ادھری ریڈ لئی دیکھدے کیہڑا منڈا آؤندا۔ پوری تگڑی کبڈی۔ شکیل ایس ویلے تیار بر تیار۔ چل ببر شیر دا بولتا وا۔ چل وی شکیل، ایس ویلے شکیل اور پوائنٹ ہو گیا شکیل دا۔ اک واری فیر جناب ساڈا سٹیج سجیا ہویا، ساڈے علاقے دیاں پگاں، چدھراواں، موہری بندے، سان سارے سر کڑویں چدھراواں جیہڑیاں ویرے کبڈی نوں پروموٹ کرن لئی اج پجے ہوئے آ چراکے دے وچ۔ دیکھ منڈے نے لت کر لئی قابو، لا پتر زور اوئے، پھس گیا ٹریکٹر کھوبے چ، لگنا زور، لا ببر شیرا زور۔ کہندا نا نسنا جان بچا کے بڑا اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جائے، کیویں بلے دا کی مجال اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جائے، اس رکھ نوں کدے نہ ہوش آوے، جس رکھ اتے امر ویل پے جائے، تے نکل جان خرمستیاں سب۔ اک واری فیر چل ببر شیرا، چل وی ببر شیر۔ کہندا چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں تائیں ہو گئیاں ہڈیاں، رج کھادا نالے اسیں سانبھیاں نیں جاناں، تائیوں رب سوہنے اج دتیاں نیں شاناں۔ دیکھ ایویں نہیں شاناں ملدیاں ویرو۔ پوائنٹ ہو گیا نعمان بٹ the.